یادہ دگانی تو محمد تیار کر میں نانے داخری سلام کر رہا اور ادار عرب دستورا جتنی کوئی تعارف کرندہ یا اپنے بابا دے نام نال یا اپنے نانا دے نام نال ادادا غریب نانے نو تعارف کرایا ہے نہیں آکیا میں 18 بھراوان دا سردار بھراہا نہیں آکیا میں جوانان جنت دا سردار حسین نانے دی کمت رو کے پیادہ نانا انا حسین بن فاطمہ سیانہ دا نانا میں تیرے بطو دا پترا نانا تیری امت ران نہیں دے دی اجروں کو من اللہ ازادار نانے دی قبر دو اٹھے برا حسن دی قبر دے آیا ہے برا دی قبر دے آدھے حسن ویر توڑے جنازے جے 70 تیر لگائی والوی خوش نصیب وطن تے قبر دی جاتا مل گئی حسن میں ڈوڑے میں کربلا دے غریبا وزادار آخری جملہ تیری زامل بیام کہنا ہون غریب اس قبر دو ٹر رہ جائے قبر دا سوائے حسین دے علم کہنو کوئی نائی وزادار ٹور نہیں سنگا جھڑ پیئی کربلا دا غریبا ماں دی قبر تیوے سمتا ہے جوے چھوٹے بچے ماما کول سمدینا میں کر گیا دا یمہ میں ہوا حسینہ اما میرا حکوال درود پویا تن ساری ساری رات ندر نہیں آدھی سیادہ دا یمہ میں ٹریا بینا اما دعا کر میں کلہ نہیں تیریاں پرددار دھیا نالین سیادہ دا یمہ ہر کوئی واللہ سی